والصلاة والسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما محمد إلا رسول صلى الله عليه وسلم قد خلت من قبل الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. فرمانے ربانی دا ترجمہ کامل توجہ، کامل یکجہتی،
اور پورے دھیان دے نال سننا. وما محمد الا رسول، اور نہیں ہے محمد صلی اللہ علیہ وسلم مگر رسول. قد خلت من قبلہ الرسل، تحقیق ہو چکے نے اس سے پہلے بھی بہت رسول. قد خلت من قبلہ الرسل، تحقیق گزر چکے نے آپ تو پہلے بھی رسول. أَفَإِن مَّاتَ أَوْ قُتِلَ، أَفَإِن مَّاتَ أَوْ قُتِلَ انقلبتم عَلَىٰ أَعْقَابِكُمْ، کیا پس اگر آپ اپنی طبی موت فوت ہو جان، او قتلا یا شہید کر دیتے جان. ان ماتا اگر اپنی طبی موت فوت ہو جان، او قتلا یا میدان جنگ وچ شہید کر دیتے جان، انقلبتم علی اعقابکم، پھر جاؤ گے تسی اپنیاں ایڑیاں تے. وَمَن يَنقلب عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا، اور جو کوئی پھر جائے اپنیاں ایڑیاں تے، اور جو کوئی منحرف ہو جائے اسلام تو، پر ہرگز نہیں نقصان کر سکتا اللہ پاک دا کچھ بھی. وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ، اور ان قریب جزا دیں گے اللہ پاک شکر گزاران. حضرات محترم، اللہ احکم الحاکمین دی بابرکت اور عظیم الشان کتاب دے وچوں جس پر رحمت مقام دا ترجمہ میں اس وقت عام فہم خدا دا زبان دے نال پیش خدمت کیتا. پہلے اس مقام دی پہچان فرما لینا. اے مقام عالی شان اللہ مالک الانام ذوالجلال والاکرام دی پر رحمت کتاب دا چوتھا سپارہ، سپارے دا رکوع چھٹا، سورت دا نام سورہ آل عمران، سورت دا رکوع 15واں. اللہ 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 والو، میں اس وقت دی نزاکت دے پیش نظر کسی تمہید، تفصیل اور تطویل دی طرف نہیں جانا چاہتا. اس وقت میرے ذمے امام الانبیاء صاحب کعبہ قوسین او ادنا
جناب محمد الرسول اللہ گج کے کہو صلی اللہ علیہ وسلم دی وفات حسرت آیات دے مضمون نو میرے ذمے لگایا گیا. جو آئے مقدسہ میں اس وقت تلاوت کیتی ہے اس آئے مبارکہ دے اندر اینو کی دورہ پہ ہے تسی واقف ہو اینو ایک اور حلال ہو جنہیں حلال ہے. توجہ میری طرف پوری نحویت کامل استغراق دینا عرشاں والے خدا دا قرآن سنیا جے اور مدینے والے مصطفیٰ دا فرمان سنیا جے. اللہ تہاڈا اس شدت دی سردی وچ آنا قبول فرمائے. جو آئے مقدسہ میں اس وقت تلاوت کیتی ہے اس آئے مبارکہ دے اندر رب کائنات نے امام کائنات علیہ السلام دی وفات دا اشارہ فرمایا. اے دے نازل ہون دا پس منظر تہے منظر اور پیش منظر ہے کہ جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلاۃ والسلام اپنے رفقاء لے کے دشمن دا مقابلہ کرنے واسطے میدان احد وچ پہنچے نے تے چڑھائی اتنے دشمن نے کیتی ہے. انہوں غیظ و غضب پچھلے سال دا 2 ہجری دے اندر میدان بدر دے اندر 313 مٹھی بر اسلام دی سپاہ نے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلاۃ والسلام دے تابعداراں نے تے اللہ دی توحید دے علم برداراں تے نام لیوانے کفر دی کمر بدر دے میدان وچ توڑ کے رکھ دیتی. 70 انہاں دے رؤسا چودھری بڑے بڑے سردار اور بڑے بڑے ٹھیکیدار تے سپاہ سالار قتل کر دیتے تے 17 نو قیدی بنا لیا. اے انہاں نو قد دے اے غیظ و غضب تے دکھ ہے. ایسے گہرے تے کاری زخم لگے میں اے چاہتے نے ہن کسے طرح منتمل ہو جان. اگلے سال 3 ہجری دے اندر احد دے میدان چنا ظالمہ چڑھائی اچانک ہی کر دیتی. جگاں دے پیر رب دے حبیب آمنہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے 1000 کو آدمی اپنے پروانے دی معیت وچ احد دے میدان وچ مدافعت واسطے انہاں دا سامنا کیتا تے رب دا کرنا انجی سی کدی اتے دیاں تھلے تے کدی تھلے دیاں اتے. شاید کوئی سامان عبرت بنانا سی کوئی سبق رب نے دینا سی. ہائے ہائے ہویا ہے کہ جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام دے
اج رفقا شہید ہو رہے نے، گلے کٹوا رہے نے، اللہ جان جاندی ہے تے جائے، گلا کٹ دے تے کٹ جائے، اے مزہ پھر نصیب نہیں ہونا۔ تے جیڑا ذائقہ تے لطف تے مزہ گلا کٹوایا تیرے نام تو ملدا ہے، اور کسے دنیا دے شربت تے شیرے پیتیاں نہیں ملدا۔ گلا کٹوا مزے لے لے، پھر اے دل کہاں یہ دل، کبھی خنجر ہو سینے پر، کبھی سینہ ہو خنجر پر۔ اے شہید ہو رہے اور امین کوٹ دیو، امانت دارو اور فیصلہ آباد دے باسیو، ایک وقت ایسا بھی آیا کہ آمنہ دے لال علیہ السلام دے سر دے اتے لوہے دا خو دے ایک ظالم نے آپ دے اتے وار کیتا، لوہے دے خو دیاں کڑیاں فاطمہ دے ابا جی دے سر دے وچ کس گئیاں نے تے دندان مبارک شہید ہو گئے نے۔ ابن کثیر علیہ الرحمہ نے لکھیا کہ جگہ دے پیر علیہ السلام کو سرت ربا یا تو 4 دندان مبارک شہید ہو گئے، تے خون دیاں تتیریاں، خون دے فوارے سر چو وگرے نے تے چل رہے نے، تے میرا تے تیرا آقا بے ہوش ہو کے کٹویا تے گڑے اودے چ ڈگ پے نے، خون جاری ہے۔ سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نو پتہ لگدا میدان احد وچ اوندیاں نے، کولی تے میدان احد، اور حاجیاں نو پتہ آ مدینہ تے آ احد دیاں پہاڑیاں نے، اے گئیاں میدان احد وچ تے ویکھیا ابا جان ٹوئے چ ڈگے ہوئے نے، خون دیاں تتیریاں پیاں وگدیاں نے، اپنی گود وچ سر چک کے رکھ لیا تے آنسواں دیاں لڑیاں بہ رہیاں نے، آنسواں دا سیلاب رواں دواں ہے، آنسواں دی قطرات گر رہے نے، آنسواں دا میہ پیا وسدا ہے، تے فرماندیاں نے اس قوم نے میرے ابے دی شان سمجھی نہیں، اس قوم نے میرے ابا جی دا مقام سمجھیا ہی نہیں، تے بوری ساڑ ساڑ گئے، بخاری شریف اندر موجود ہے، بوری جلا جلا کے او دی راکھ تے سوانو ابا جان دے زخمہ چ پاندیاں نے، تے خون تھمدا تے رکدا تے اکھاں چوں آنسو بہا رہیاں نے۔ ایک وقت ایسا بھی آیا کہ جگاں دے پیر علیہ السلام نو ہوش آیا تے آپ فرماندے نے انسانی فطرت ہے وہ غصہ کسے ویلے آئی جاندا ہے، فرماندے نے کئی ویفلو قوم سجو وجوا نبی، اینا ظالم کتھے فلا پانی ہے، اینا کتھے نجات پانی ہے جنہ اپنے نبی دے چہرے نو زخمی کر دیتا ہے۔ رب نو انی کو بات بھی پسند نہ آئی، اسمان تو ٹیلی فون آ جاندا ہے اور میری محبوبہ ہاں رب جلیلہ لیس لک من الامر شیئا او یتوب علیہم او یعذبہم، محبوبہ تینوں کی پتا ہے کہ ایسا تیرے قاتلاں نو ہی تیرا تابعدار بنا دینا ہے، اور کی پتا ہے تیرے دشمناں نو تیرا سجن بنا دینا ہے، تینوں کی علم ہے کہ تیرے ویریاں نو تیرا محب بنا دینا ہے، اور تینوں کی پتا ہے کہ تیرے خون دے پیاسیاں نو میں تیرا پروانہ بنا دینا ہے۔ اللہ اللہ، اے منظر بڑے جگاں دے پیر علیہ السلام بے ہوش ہو کے ٹوئے چ ڈگے نے، ایک کافر نے افواہ پھیلا دیتی تے اعلان کر دیتا اور مسلمانوں اور مدینے دے بسنے والے ہو اور دجیو تے تجیو خوشخبری سن لو کہ مسلمانہ دے محمد نو اسا قتل کر دیتا ہے۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ، اے افواہ پھیل گئی۔ اے میرے کو جڑا اس ویلے قرآن ہے یہ حاشیے تے بھی لکھیا ہے کہ افواہ پھیلا دیتی گئی، کافرہ پھیلائی تے او مسلمان ہائے ہائے جڑے ساڈے پیغمبر دے پیر نو کنڈا چبڑا بھی برداشت نہیں کردے، اور جنہ سمجھیا
کہ محبوب ہی تر گیا تے دنیا تے رہ کے کی کرنا اور ساری زندگی دا ہن کی فائدہ ہے؟ کئی تے شکستہ دل ہو گئے، کئی بد دل ہو گئے تے کئیاں دے حوصلے ٹوٹ گئے، قوتاں جواب دے گئیاں، ہمتاں پست ہو گئیاں۔ ہائے آقای دنیا تو تر گئے نا۔ اے بد دل جس وقت ہوئے، شکستہ خاطر ہوئے تے میاں جدو حوصلے پست ہوئے میدان نو چھڈن لگے تے کئی ایسے نہیں سن کہ جنہ دے دل دے اندر ہوری کچھ تصورات، ہائے تصورات دیاں لہراں اٹھیاں، موجاں اٹھیاں، عرشاں تو آواز آندی ہے اوے ذرا تگڑے ہو کے رہو، نہ گھبراؤ، نبی آئے تے گئے، نبی آئے تے گئے، اور نبی آئے تے گئے، آدم آئے تے گئے، نوح آئے تے گئے، خلیل اللہ آئے تے گئے، ذبیح اللہ آئے تے گئے، ایتھے یوسف کنانی آئے تے گئے، یعقوب آئے تے گئے، داؤد آئے تے گئے، سلیمان آئے تے گئے، ایتھے جیڑا آیا گیا اور جیڑا آیا وہ جان واسطے ہی آیا ہے۔ سنو سنو، میرا دین تے میرا اسلام، میری توحید جڑی ہے اے کسے نبی دی زندگی واسطے نہیں آئی، نبی آئے تے جائے۔ سنو، جب تک مہتاب آفتاب ہے نبی تے میاں اندے جانتے رہیں گے، اور سنو نبیاں دیا نبوتاں آؤندیاں جانتیاں رہیں گیاں، لیکن کعبہ دے خدا دی قسم ہے رب دا دین جڑا قیامت دی کندا تک باقی رہے گا۔ نبی دی موت دین دی موت نہیں، نبی دی موت تے موت اٹل ہے، پیغمبر دی وفات دین دا خاتمہ نہیں، اسلام دا چنڈا بلند رہے گا اور قیامت دیا کندا تک بلند رہے گا۔ رب نے انہوں نے ذرا حوصلے دیتے تے نالے فرمایا آ آسمان تو مقام اتاریا، جڑا اس ویلے میں پڑھیا اور قرآن دیا پروانے ذرا محبت نال، ذرا پیار نال، ذرا عقیدت نال، ذرا ارادت نال اج قرآن نو سنی تے فیصلہ کر کے تو جائیں، فیصلہ بدیا فیصلہ تو کر کے جائیں۔ عرشاں تو آواز آندی ہے وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ دنیا دے وسن والے عہدے آئے ہو یا عہدے میدان وچ نہیں آئے، اللہ جی کی گل ہے؟ فرمایا وما محمد الا رسول صلی اللہ کی گل ہے؟ اج اینی سستی ہے، اینی بحیسی ہے۔ ایک تو یار امین کوٹیاں دے سپیکر پتہ نہیں کباڑ خانے والے ہوں جو کٹ کے کبھی لطف نہیں آیا، اور ٹیپ ریکارڈاں والے اپنے مائکروفون آتے ہیں مولوی دے سنگ سے واڑ دئیے۔ ہاں جی توجہ میری طرف، آواز آتی ہے ذرا جاگ کے رہنا، جاگ کے تے زندگی دا ثبوت دینا، مینو ہر گل اتنے تمہیں جگانا ہی نہ پے۔ وما محمد الا رسول، کہو سبحان اللہ، گرجیا کرو، گونجیا کرو اور اپنی محبت دا مظاہرہ کریا کرو۔
وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات او قتلا انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ اور اگر تہاڈا پیغمبر اپنی طبی موت فوت ہو جائے او قتلا یا میدان جنگ کتے شہید ہی کر دیتا، اجے شہید تے نہیں ہوئے اور کسے کافر دی تلوار نے میرے پیغمبر دا فیصلہ تے نہیں کیتا نہ کر سکے گی تے جے ہوئی جا انقلبتم علی اعقابکم، اور پیغمبر دا کلمہ پڑھنے والے ہو تے نبی دیو پروانے ہو، انقلبتم علی اعقابکم، کیا نبی دے جان دے بعد دنیا تو تسی اسلام تو ہتھ تو بو گے؟ سنو سنو، وَمَن يَنْقَلِبْ عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ۔ اس بے نصیب نے اپنا ہی بگاڑنا، رب دا نقصان نہیں کرنا۔ جڑا اسلام تو منحرف ہو جائے، اسلام تو ارتداد اختیار کر لے، میں دسنا ہے جانا کہ رب کائنات نے جناب امام کائنات علیہ الصلوۃ والسلام دی موت دے متعلق اشارہ کر دیتا ہے، اب اماتا اب اماتا فیصلہ دیا، اب اماتا اب ام جی جیڑا اے آندا نا کہ جگاں دے پیر فوت ہو گئے نے، وہ نبی دا گستاخ ہے، وہ نبی دی توہین کردا ہے۔ اور سن میں پوچھنا تیرے کولو جواب منو دے کہ کیا قرآن نبی دی توہین واسطے نازل ہویا؟ بولو گج کے بولو، قرآن توہین کردا ہے؟ اور مینو اس کتاب دے اتارن والے دی قسم ہے میں انہوں قرآن ہی نہیں مانتا جڑا مصطفیٰ دی توہین کرے۔ آپ ماتا جے میرے پیغمبر نو موت آ جائے یعنی آنی ہے، بولو ایک وقت، جے موت نہ نبی دی ہوے توہین تے قرآن تے رحمان پر نبی دی توہین کر سکتا؟ توہین دا لفظ استعمال کر سکتا؟ توہین دا جملہ قرآن استعمال کر سکتا؟ اور توہین دا جملہ اللہ الرحمن قرآن دے اندر صاحب قرآن دے متعلق استعمال کر سکتے ہیں؟ اب او قتل انقلبتم علی اعقابکم۔ مینوں یاد آیا بخاری شریف اندر موجود ہے اے ایت وہی اور فیصلہ بدیا جڑی ایت جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام دی چار پئی ہوئی ہے تے 12 ربیع الاول دا دن ہے۔ بولو 12 ربیع الاول دا 12 دی تاریخ ہے، میت پئی ہوئی ہے، چار پئی ہوئی ہے تے جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ فرماندے نے ما مات رسول اللہ، ہائے ہائے ما مات رسول اللہ، اللہ دے رسول نے وفات نہیں پائی، وقت بڑا نازک ہے، حالات بڑے نازک نے، ہائے ہائے، اور وقت دی نزاکت دا تقاضا ہے کہ کوئی اختلاف نہ بے،
صدمات دے بدل چڑھے نے تے غماں دیاں راتاں چھا گئیاں نے، دل ٹوٹ گئے نے، اپنی اپنی ہائے ہر ایک آدمی اپنے اپنے غم وچ ڈبیا ہوا تے ادھر اعلان ہو رہا ہے، تلوار انج کڈی ہے تے فرماندا نے مات رسول اللہ، اللہ دے رسول تے وفات پائی نہیں، سیدنا جناب ابو بکر صدیق، اللہ صدیق جتے تو لیٹے ہے تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے تے تیری قبر دے کو مینوں یاد آیا بخاری شریف اندر موجود ہے یہ ایت وہی اور فیصلہ آبادیہ جڑی ہے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے آمنہ دے لال علیہ السلام دی چار پئی پئی ہوئی ہے کہ 12 ربیع الاول دا دن ہے، بولو 12 ربیع الاول دا 12 دی تاریخ ہے، میت پئی ہوئی ہے، چار پئی پئی ہوئی ہے تے جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ما مات رسول اللہ، ہائے ہائے ما مات رسول اللہ، اللہ دے رسول نے وفات نہیں پائی، وقت بڑا نازک ہے، حالات بڑے نازک نے، ہائے ہائے اور وقت دی نزاکت دا تقاضا ہے کہ کوئی اختلاف نہ بے، صدمات دے بدل چڑھے نے تے غماں دیاں راتاں چھا گئیاں نے، دل ٹوٹ گئے نے، اپنی اپنی ہائے ہر ایک آدمی اپنے اپنے غم وچ ڈبیا ہوا ہے تے ادھر اعلان ہو رہا ہے، تلوار انج کڈی ہے تے فرماندا نے مات رسول اللہ، اللہ دے رسول تے وفات پائی نہیں، سیدنا جناب ابو بکر صدیق، اللہ صدیق جتے تو لیٹے ہے تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے تے تیری قبر دے اتے اللہ رحمت دی برخا برسا دے، ہائے ہائے کھڑے ہوئے حالات دی نزاکت نو برخیا تے ویکھیا، رب دی حمد و ثنا نو بیان فرمایا تے نال فرماندے نے من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات۔ سن لا ذرا خطبہ تے اپنی دل دیاں تختیاں دماغ دیاں پھٹیاں تے لکھ لے، فرماندے نے ملک بخاری یا مسلمی سے حاصل ہے من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات ومن کان یعبد اللہ فإن اللہ حی لا یموت۔ جڑا تواڈے چوں محمد صلی اللہ علیہ وسلم دی عبادت کردا ہے او دا تے رب معبود اج فوت ہو گیا، قد مات افا امات او قتلا قد مات۔ صدیق فرماندے نے او دا تے رب فوت ہو گیا ہے تے جیڑا رب دی عبادت کردا ہے او دا رب ہمیشہ ہمیش واسطے زندہ ہے، اونوں موت ہونی نہیں تے حدیث پاک اندر موجود ہے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نال قرآن پاک دے چوتھے سپارے دی آیت پڑھدے نے وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ بدل چھٹ گئے، اختلاف مک گئے، اختلاف رائے ختم ہو گیا تے فاروق دیاں اکھاں کھل گئیاں، اس مسئلے چ میرے فاروق دا سینہ روشن ہویا اور اے مسئلے چ انشراح صدر ہویا۔ اللہ اللہ میں دسنا ہے جانا قرآن نے بھی لفظ موت استعمال کیتا ہے
اور رحمان نے لفظ موت استعمال کیتا ہے. آمنہ دے لال دی وفات تے میرے صدیق نے لفظ موت استعمال کیتا ہے. میں پوچھنا سارے تو ہی نہیں کرتے نے؟ اب بولو تو صحیح، باہر دیا ملیا تو ہی بول پو، اے سارے تو ہی نبی نہیں کرتے نے؟ آ تینوں سیر کرا ذرا میرے وال تک کہ اج کسے نتیجے تے پہنچی. ملو کعبہ دے خدا دی قسم، اگر موت نبی واسطے توہین ہوئے تے اللہ پہلی گل تے کہ انبیاء نو موت کو لو مستثنا گرداندا، لیکن نبی بھی کوئی موت کو لو مستثنا، گج کے بولو مستثنا نہیں. میں تے کہا کرنا موت دے آہنی پنجیاں کولو اگر معمول رہنا ہوندا، محفوظ رہنا ہوندا، آمنہ دا لال رہندا، لیکن موت دے پنجیاں کولو آمنہ دا لال بھی بچیا، موت دے پیالے کولو آمنہ دا لال بھی بچیا. سنو تسا کہنا جناب دلیل کی ہے؟ اللہ نے قرآن دے متعلق مختلف انبیاء علیہ الصلوۃ والسلام دے متعلق اے وضاحت کیتی ہے کہ انہاں نو موت آئی ہے، انج تے ہر ایک نو آئی ہے تے آ کے رہنا. خلیل اللہ کو جا رفتے، ذبیح اللہ کو جا رفتے، ہما در خاک میں رون باقی ماند یزدانی. اور ایک عربی دا شاعر آندا ہے، بھائی ایک جنا کرو باقی نہ بولو نہ ہلو. عربی دا شاعر آندا ہے الموت طالب علم الموت قدہن، میرے بات تک ذرا، الموت قدہن کل نفس شاربوہا، الموت قدہن کل نفس شاربوہا والقبر باب کل نفس داخلوہا. ایدہ ترجمہ ہے الموت قدہن کل نفس شاربوہا. موت ایک ایسا پیالہ ہے ہر نفس نے انہوں پینا ہی پینا ہے. والقبر باب کل نفس داخلوہا، اور قبر ایک ایسا دروازہ ہے ہر نفس نے ادھے چو ننگ کے رہنا ہے. اور رب دا قرآن اعلان کی کرتا ہے، آواز آتی ہے کل من علیہا فان، کل من علیہا فان، ہائے ہائے کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام. نہیں تو سمجھیا؟ آ تینوں میں قرآن دی سیر کراواں تے مختلف میں قرآن دے باغ دے پھول تینوں سنگاواں، اور قرآن دی معدن دے ہیرے میں تیری چولی وچ پاواں، اور قرآن دی کان دے موتی تیری میں دامن دے زینت کراں. آ سن لے ذرا اے سپارہ 16 اور قرآن دے پروانے ویکھا والا اے رب سارے نبیاں دی توہین کیا کردا تے سورت دا نام سورت مریم ہے. آواز پہ آندی ہے مولا فرماندا نے یا خذ الکتاب بقوہ وآتیناہ الحکم صبیا. وحنانا من لدنا وزکاة. قرآن سن کے انج تڑپ جایا کرو، تواڈے سینے فگار ہو جان، اور انج چھل آئے جی میں سمندر دی چھل اٹھ دیئے. سبحان اللہ کہن تو شرم نہ کریا کرو. آواز آتی ہے وحنانا من لدنا وزکاة وکان تقیا. تے اگے سننا قرآن تے اپنے سینے ٹھار کے چلا جا
تے جے اندھیر نگریاں نے بے نصیبہ انہاں نو منور کر کے چلا جا تے سینے تے جڑیاں تاریکیاں نے انہاں نو دور کر کے چلا جا اور دل دے اندھیرے جڑے نے ایتھے اجالے لے کے چلا جا اور دل دے آ جڑیاں ظلمات نے ایتھے ضیاباری کر کے چلا جا آواز آندی ہے وبرم بوالدی ہائے ہائے وبرم بوالدی ولم یکن جبارا وسیعا وسلام علیہ یوم ولدا وسلام علیہ یوم ولدا ویوم یموت ویوم یموت آخ نبی دی توہین ہو رہی ہے قرآن نبی دی توہین کر رہا ہے وسلام علیہ یوم ولدا ویوم یموت ویوم یبعث حیّا اے میرے یحییٰ ایک وقت آنا ہے یوم یموت تیرے تے موت ہونی ہے موت دا پیالہ تو ہی پی گئی رہنا ہے اور نہیں سمجھیا میں تینوں رب دے قرآن نہ سمجھانا چاہنا اگلا نبی سن لے تے سپارہ یہی تے سورت یہی آواز آندی ہے اے اللہ دا پیغمبر پہ کہندا ہے کی کہندا ہے جو رب آکھیا او کہہ دیتا قال انی عبد اللہ کہو سبحان رب دی قسم سینے ٹھر جان قرآن دے سنن نہ تے پڑھنا سینے ٹھر جان ہائے قال انی عبد اللہ کدی وکھرا بہ جایا کر اور تخلیت بہ جایا کر بے نصیبہ کدی کاروبار چھڈ گئے تے رب دی چٹھی پڑھن بہ جایا کر تے انج ذوق نہ شوق نہ محبت نہ پیار نہ ہائے قرآن دا ایک ایک لفظ پڑھیا کر تے جھومیا کر قال انی عبد اللہ اوے قرآن کا دائی خدا دی قسم موتیاں دی لڑیا قرآن کی ہے اے پھلاں دا گلدستہ ہے او قرآن کی ہے اللہ دی توحید دا شربت ہے او قرآن کی ہے ہائے ہائے میں تے کہندا ہننا اے رب دی کلام دی سرینی رب دی کلام دی سرینی تے مٹھیس دا حال نیوے آ ویکھ لے ہر دل جڑا دہل جاندا ہے ہر سینہ جڑا ٹھر جاندا ہے قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت وأوصانی بالصلاة والزکاة ما دمت حیا وبرا بوالدتی ولم یجعلنی جبارا شقیا اگے سن لا تو فیصلہ کر لے والسلام علیہ یوم ولدت ویوم اموت والسلام علیہ یوم ولدت ویوم اموت ویوم اموت ویوم اموت ویوم ابعث حیا اے میرے عیسیٰ رب جلیلہ تو بھی اعلان کر دے یوم اموت ایک دن ہونا کہ میرے تے بھی موت آ کے رہنی ہے عیسیٰ تیری موت اونچی بولو آ کے تو نہیں سمجھیا میں تینوں سمجھاواں دور نہ جاواں تے نیڑے ہی مقاواں اے میرے پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم اللہ جی کی حکم ہے سونے چل تو اعلان کر تے کسے مک جن کہانیاں ٹھپیاں جان اے ساریاں لال کتاباں دے منہ بند ہو جان اللہ کی اعلان کرا فرمایا قل ان صلاتی ونسکی ومحیای ومماتی ومحیای ومماتی
قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي حاجی آبادے والے کمین دے کوٹ والے ومحیاي ومماتي ومماتي لله رب العالمين ومماتی اے نبی اپنی توہین اپنی زبان نہ کرتا ومماتی سونے تینوں موت آنی ہے میں تینوں موت دا پیالہ پلانا تو آخنا جے سمجھ نہیں آئی ہے دانی کلام ربانی نہ سمجھ نہیں آئی میں ہور طریقے نہ سمجھاواں صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا فرمان سنیا ہے رب دا قرآن سنیا ہے تے آ تینوں ایک اور دروازے تے لے چلو آ صدیق باپ بیٹھا تے آ صدیقہ بیٹی بیٹھی ہے اللہ صدیقہ دی قبر بھی ٹھار دے تے صدیق باپ دی قبر بھی ٹھنڈی کر دے میرے وال تکی ذرا اے بخاری اے مسلمی تے جا کھول کے دیکھ نہ ملے تے میں مجرم آواز آتی ہے اما ایسا صدیقہ رضی اللہ تعالی اللہ جتھے میری ماں لیتی ہے وہی قبر نو بکائے نور بنا ہائے ہائے اما تینوں اما آکھا تینوں ماں آکھا اما میں تینوں نبی دی محبوبہ آکھا ایسا تینوں صدیقہ آکھا اما ایسا تینوں میں فاضلہ آکھا تینوں محدثہ آکھا تینوں فقیہ آکھا تینوں عالم آکھا تینوں زاہد آکھا تینوں عابد آکھا تینوں ذاکر آکھا اما تینوں کی کچھ آکھا فرماتی نے توفی النبی بخاری شریف توفی النبی صلی اللہ علیہ وسلم ہائے ہائے اور نوٹ کر لا بے نصیبہ کہ لفظ میرے ہو تے میں مجرم لفظ ہائے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی محبوب صادقہ صدیقہ دے نے فرماتی نے توفی النبی اور بیٹھو کتے توفی النبی صلی اللہ علیہ وسلم فی بیتی وفی یومی وبین سحری ونہری ترجمہ توفی النبی صلی اللہ علیہ وسلم اللہ تیرا ایسا صدیقہ تے لاکھ احسان ہے میں تیرے کسی احسان دا شکر ادا نہیں کر سکتی سب تو بڑا تے تیرا احسان اے ہویا کہ تم انہوں آمنہ دے لال دے نکاح چ لے آندا اللہ میرے تے تہمتاں لگیاں بہتان بازیاں ہوئیاں تو میری حبیب علیہ الصلوۃ والسلام نو موت جدن آندی ہے فرماتی نے فی بیتی وفی یومی اللہ تیرا لاکھ شکر ہے ادھر واری بھی میری سی تے ادھر گھر بھی میرا سی آمنہ دے لال دی ادھر واری میرے گھر سی ادھر گھر بھی میرا سی تے میرے وال دیکھو ذرا وبین سحری ونہری وبین سحری ونہری وبین سحری ونہری بیبیاں تے خامدو وبین سحری ونہری آر نہیں سمجھی شرم نہیں سمجھی کیوں اے شرم نہیں اے آرا واڑیاں گلاں نے اے محبت دے انداز نے تے قسمتاں دے سودا نے بھائی نسحری و نہری او دنیا دلوں کو واری بھی میری سی او دن گھر بھی اللہ دا پیغمبر میرے سی و بھائی نسحری و نہری ایسے کر کے میری گود وچ رب دے پیغمبر سر رکھیا سی تے روح آسماناں نوں پرواز ہو گئی بین سحری و نہری اوے اے سینہ تے آلاف ایتھے کر کے سر رکھیا تے میں وینی پئی تے آندیاں نے اللہ تیرا لکھ شکر ہے میں کیڑی گل دا شکر ادا کراں جمع اللہ بین ریقی وریقی اللہ نے آخری ویلے میں ایسا دے تھک نوں تے نبی دے لعاب نوں وی اکٹھے کر دتا
بولن والیا مینو کعبہ دے خدا دی قسم اور جڑا ماں نو گالی کردا بولو حلال دا ہوندا اتی کہ وہ حلالی ہوندا ایسا صدیقہ نو گالی کڈن والے اسا فرماندیاں نے دم اللہ بین ریکی واری کہی اللہ نے میرے تھوکنو تے نبی دے لوابے دہن آخری ویلے کٹھے کر دیتا لوگو تانوں سمجھ نہیں آنی کہ میں ایسا صدیقہ کیویں کہہ رہی ہوں تھوک کٹھا ہویا میرا ویر عبد الرحمان داخل ہوندا ہے او دے ہاتھ وچ مسواک تے جداں دے پیر آخری ویلے نے آخری ٹائم تے نے کوئی داؤں ہے کوئی رمک ہے زندگی دا کوئی سا ہے کہ ہوش باقی ہے تے آندے نے ایسا اپنے ویر عبد الرحمان کو مسواک مینوں لے کے دے تے فرماندیاں نے میں اپنے ویر کو مسواک لے کے جداں دے پیر نو دتی آپ منہ چ پاندے نے تے بیماری نے اینی ناطاقتی کمزوری کر دیتی ہے کہ طاقت رہی کوئی نہیں ہمت جواب دی گئیاں نے اینی ہمت جگہ دے پیر دے جسم وچ نہیں اینی طاقت میرے آقا دے دنداں وچ نہیں کہ اج مسواک ہی چبا لے 14 دن تے ہوئے نے بخار لیندا ہی نہیں 28 سفر دا بخار چڑھیا تے اج 12 ربیع الاول 14 دن تواڈے مشکل کسا دا بخار لگتا ہی نہیں ایسا میرے کو تے مسواک نہیں چبائی جاندی پیاری ایسا ہاں رب دیا رسول اللہ اب مسواک تو چبا کے دے اما جی ایسا صدیقہ رضی اللہ تعالی فرماندیاں نے میں اپنے منہ چ مسواک پائی تے چٹھی تے چٹھ کے تے میں رب دے پیغمبر دے منہ وچ دے دتی اللہ تیرا لاکھ شکر ہے تو آخری ویلے میرے تھوکرو تے اپنے نبی دے تھوکرو بھی کٹھے کر دیتا گل نہیں سمجھ آئی جڑی میں سمجھانا چاہنا جڑی دلیل میں تیرے تک پہنچانا چاہنا فرماتی نے توفی النبی اوے اللہ دے نبی بھی فوت ہوئے نے اللہ دے نبی اچھی بولا کون کہہ رہی ہے اما ایسا صدیق دا فتویٰ سننا صدیقہ دا فتویٰ سننا قرآن دا اعلان سنیا رحمان دا بیان سنیا اور نہیں سمجھیا تو جگاں دے پیر دا اعلان بھی سنیا اور نہیں سمجھیا میں تینوں ایک اور دروازے تے لے چلا جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام دنیا تو کوچ کر گئے نے دنیا تو جا رہے میرے بات تک ذرا آخری ویلا ہے قسمت 12 ربیع الاول دی تاریخ ہے دن 12 ربیع الاول دا تے لکھن والا یہ کون ہے کتاب دا میں ذمہ دار کتاب میرے کو موجود ہے کتاب دا نام غایت المواعظ ہے اور یہ مصنف علامہ علوسی ہے جن نے روح البیان دی تفسیر لکھی ہے اللہ اللہ وہ اس کتاب کے نوٹ کر دے رہے فرماندے نے اللہ نے فرمایا جا جبریل اور جا جنالی اسرائیل نو لے کے جا آئے تے جبریل علیہ السلام اجازت لے کے اندر داخل ہوئے نے اسرائیل باہر کھڑا ہے اللہ اللہ رب نے پکیاں کیتیاں نے اور اسرائیل جے میرا مصطفی اجازت دے روح قبض کری نہیں تو واپس موڑائے اندر جبریل داخل ہویا تے گل بات ہوندی ہے الیک سلیک ہوندی ہے ہائے تے جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام نو غسی لاحق ہو جاندی ہے تے اے جڑا باہر اسرائیل ہے اے دروازہ کھٹکھٹاندا ہے هل ادخل علیکم یا اہل البیت الرسالۃ والنبوہ اے نبوت رسالت دے گھر والےو میں اندر آ سکنا وا کہ نہیں فاطمہ سیدہ فرماندیاں نے اے پوچھن والیا اجازت منگن والیا میرے ابا جی تے غسی بیہوشی وچ نے تینوں اندر آؤں دی اجازت نہیں اے فاطمہ سیدہ نو پتہ نہیں اے کوئی عربی ہے تے کوئی صحابی ہے یا جی اسرائیل آیا اور مینوں کعبہ دے خدا دی قسم جے عالم الغیب اے بھی ہوندیاں عالم الغیب ہائے عالمہ ہوندیاں ما کان وما یکون ہوندیاں تے پھر پتہ لگدا کہ ساڈے دروازے تے اج کون کھلوتا ہے اندر آن دی اجازت کون
پیا منگتا ہے وہ پھر کھڑکاندا ہے. پوچھدا اندر آ سکنا وا؟ فرماندی ہے تینوں اندر آن دی اجازت نہیں. علامہ علوسی لکھتے ہیں تیسری دفعہ پھر کھڑکاندا ہے, دروازے تے دستک دیندا ہے, دروازے نو کھٹکھٹاندا ہے. فرماندی نے تینوں اندر آن دی اجازت نہیں. اینی دیر تک جگاندے پیر نو ہوش آ جاندی ہے تے فرماندے نے فاطمہ کون کی گل اج کردیاں میں جائے رابی ابا جی کوئی رابی ہے اندر آن دی ہے اجازت منگدا ہے. تہاڈی بیمار کرسی واسطے آیا ہے یا تہاڈی عیادت واسطے آیا ہے؟ تے میرے آقا علیہ السلام فرماندے نے اے میری پیاری فاطمہ مینوں ہنے جبریل دسیا کوئی رابی نہیں آیا میرے دروازے تے, کوئی میرا صحابی نہیں آیا. اج اجازت فاطمہ وہ منگدا ہے جڑا بچے یتیم کر دیندا ہے, سہاگراں دے سہاگ لٹ لیندا ہے, ساراں نو ویران کردا ہے, گھراں نو اجاڑ دیندا ہے تے قبرستاناں نو آباد کر دیندا ہے. نال فرماندے نے بیٹی پیاری دل دا ٹکڑا اے ربی نائی, اے بیٹی پیاری دل دا ٹکڑا اے ربی نائی, اے یتیم جو کردا بالا اج کرل تسانو آیا. ماں پیو کولو بال آیا جاوے زور لگاؤ گے اج حسن حسین ایان ہمیں تو جدا کرو آیا. اج ایسا فسادان بتائی بیوہ کر دکھلاسی اج منو تینو بیٹی پیاری وقت بٹھاون آیا. آباد کنندہ ہے قبراں تے سیر کراؤ جاؤ رے موت پیالہ پلاوے سبنا اج منو پلاون آیا. اور میں پوچھنا بے رسی باجے سکی اجے رولا اجے کو تردد ہے اجے تشکیق کی دنیا تو نکلتا نہیں اجے شبہات کی دلدل تو نکلتا نہیں. آمنہ دا لال کہندا اج ملک الموت ہوا ہے مینو موت دا پیالہ پلانا ہے. اندر آن دی اجازت مل گئی, روح قبض ہو گئی. اونچی بولے روح قبض. دن 12 ربیع الاول دا فیصلہ بد جا تاریخ 12 ربیع الاول دی روح پرواز ہو گئی. کعبہ دے خدا دی قسم آمنہ دے لال علیہ السلام دنیا تو چلے گئے. آمنہ دے لال علیہ السلام نے وفات پا لئی. ہائے جگہ دے پیر علیہ السلام مدینہ سنجا ویران کر گئے. ہن میں تیرے کو ایک گل پوچھنا کہ 12 ربیع الاول دا دن ہوئے تے تیرا مر جائے پیا اور ملا تیری ماں دی میت کر دے ویڑے چ پئی ہوئے تے میں ونڈا لڈو. فیصلہ باد دیا صاحبزادیا تیرا پیا 12 ربیع الاول مرے وہی منجی پئی ہوئے تے میں مارا لٹیاں اور تیری ماں دی منجی پئی ہوئے 12 نو کر دے ویچ اجے نپی نہ ہوئے دبی نہ ہوئے اجے مری پئی ہوئے تے میں تپلے کسے کھڑکان والے ہوں لے آواں. میں سرینیاں ونڈا مٹھائی ونڈا لڈو ونڈا چندیاں میں لاواں چراغاں میں کراں دیگاں میں پھگاواں. اوتھے جناب خسرے کوئی نچن والے آ جان پانڈ نچن والے آ جان. ہائے ہائے میں پوچھنا پھر تینوں دکھ آئے گا سکھ پہنچے گا غصہ آئے گا پیار آئے گا اور پھر تو میرے تے راضی رہے گا میرے تے ناراض ہوئے گا. تیرا پیار بڑھ جائے وہ دن جڑا لڈو دی خوشی چ ونڈے وہ تے مجرم ہے وہ بڑا گستاخ ہے. تے ظالمہ میں پوچھنا فاطمہ ابے دی 4 پئی 12 میں پئی ہے تے تو لڈو ونڈے تینوں شرم نہ آئے؟
اور حسنین دے نانے دی 4 پئی 12 ربیع الاول نو پئی ہے تو لٹیاں پائے، چراغاں کرے، شرینیاں تقسیم کرے، خوشیاں کرے، بھنگڑے پائے، جلوس کٹے، کلکوے لگائے، دیگاں پکائے، کھوتیاں کھوتے کٹے، سنجے گڈے کٹے، تینوں شرم نہ آئے؟ جدن ہو تیرا پیو مریا ادھر لڈو ونڈن واسطے مجھے بلائی، ایمان نہ دسو کسی کی موت تے لڈو جڑے نے پھبدے نے، اور بولو تو صحیح بھابیو جام ہی ہو گئے پھبدے نے، فریج تو نکلتے نہیں آئے، جی سردی بہتی ہے تسی گرم ہو جاؤ، خواہ توحید دے عشق نہ مصطفیٰ دی محبت